یتیمی نال لے تے آندی ہے زمانے بھر دے دکھ او سونا ہے کہ پیو زندہ ہووے نا تے ایک کنڈے بھی نہیں چب دے۔ اللہ پاک جنہاں دے ماں پیو زندہ انہاں دیاں عمرہ دے اندر برکتیں عطا فرما دے، اور جنہاں دے ماں پیو بیمار ہیں اللہ پاک انہاں کو شفاواں عطا فرماوے، اور جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے میرے ابو سمیت انہاں سارا دی بخشش فرماوے۔ اور یارو ماں پیو دی قدر کیتی کرو، ماں پیو کو دکھ نہ دیتا کرو، تکلیف نہ دیتی کرو۔ ہائے ہائے ہائے، یہ دودے پہلے دی ویڈیو ہے، میرے کول ویڈیو موجود ہے کہ ایک نافرمان بد کردار لانتی پتر نے بس دے سٹاپ تے ماں بیٹھی ہے کہ بس دا انتظار، اللہ بہتر جان دے، بس دا انتظار کریں دی بیٹھی ہے یا ایویں بیٹھی ہے نال پتہ نہیں دیئے یا کونے دو عورتاں بیٹھی ہیں، لیکن جیڑی ویڈیو تے لکھو ہے کہ پتر سامنے آندا ہے پستول کڈھیندا ہے ماں دے سر وچ مریندا تے چلا جاندا ہے۔ اللہ دی قسم میں اس ویڈیو کو دیکھ تے میری اکھاں دے وچ آنسو آ گئے کہ ایہو سمی نافرمان اولاد کلو تے ماں پیو آتھن نہ ہووے آتا اچھا، اور نافرمانا تینو حیا نہیں آئی، او ماں ہستی مرے تو بال ہاں میں چھوٹا جی ہاں میں ساری رات تھوڑی جی تے کو تکلیف آوے ماں پوری رات نہیں سمدی، او پورا دہ تینو تکلیف ہووے ماں دی رات دی نیندر اڑ ویندی آئی، دہ دی اڑ ویندی آئی، او تیری تکلیف کو اپنا تکلیف سمجھ دی آئی، تیرے دکھ کو اپنا دکھ سمجھ دی آئی، او تیری تھوڑی جی تکلیف تے کو پہنچیا اوندا کھاون رک ویندا ہا، اوندا پیون رک ویندا ہا، اج تو بڑا تھیے تو ہوں ماں کو فیر جو مریندا پیئے گولی مریندا پیئے مریں تیرے پیر نکمبے، تینو حیا نہیں آئی، اور نافرمانا پہلے یہ سمیں واقعی سن دیا سے ہون میڈیا دا دورے کدہیں نہ کدہیں کیمرہ لگا کھڑوں دے نظر آویں دے، اللہ دی قسم جو لو ویڈیو ڈٹھی ہے نا تے اکھاں دے وچوں آنسو آ گئے۔ یہ تو سیوان تے دیکھ کدہیں اکثر بندہ ڈٹھی ہو سی کہ بس سٹاپ تے دو عورتاں بیٹھی ہیں، ایک کالے کپڑاں دے وچ لڑکا آندا ہے، ایک فیر مرین دے ماں کو نہیں لگدا، ماں میں ہاتھ کریں دی دوجا ہوندے پتہ سر تے لگدا ہے یا سینے تے لگدا ہے، آئے ہائے اس ماں دی آخری الفاظ کیا ہو سے بدبختہ تیری تا دنیا ہی خراب تیری تا آخرت بھی خراب تھی، تے تا اپنی دوہاں جہانہ دی تو ذلیل تھی گیوں میں برباد تھی گیوں میں، خدا را مسلمانوں اپنی زندگی کو دین والے پاسے لاؤ، نماز پڑھو قرآن پڑھو دین والے پاسے آؤ، ول ایہو سمیاں نوبتاں ناسن اے شیطان توڑے دماغ تے سوار تھیندے جن دی وجہ کو تو کو ہوش نہیں رہندا سامنے ماں ہے یا پیو ہے، کوئی ماں تے ظلم کریندا پیے کوئی پیو تے ظلم کریندا پیے۔ پچھلے جہاڑاں دے اندر ایک بد کردار نافرمان بیٹا پیو دی داڑھی کلو والاں کلو پکڑ تے گھسیٹ تے گھر دے دروازے کلو بہر سے آئے
ہی واسطے میں آدھا یارو اللہ سے کو دعا منگی کرو نا اولاد دی، اللہ سے کو اولاد دے، اے بھی نال آکھا کرو اللہ مہربانی فرما اولاد بھی دے جیڑی فرما بردار ہوئے، اللہ اولاد دے جیڑی ماں پیو دا آکھا منن والی ہوئے، اللہ اولاد دے جیڑا ماں پیو دے بڑھاپے دا سہارا بنان والی ہوئے، اللہ اولاد دے جیڑا ماں پیو بڑھاپے دے اندر ہومن تے خدمت کران والی ہوئے، اللہ نا فرمان اولاد نہ دے، اللہ یہ سمی اولاد نہ دے جڑے اپنے ہتھاں نال ماں تے ظلم کریں، اپنے ہتھاں نال پیو تے ظلم کریں، اپنے ہتھاں نال ماں کو گولی ماریں، ماں کو قتل کر دیں، اپنے ہتھاں نال پیو دی داڑھی کلو پکڑتے، پیو دے والاں کلو پکڑتے، پیو دی گلوین کلو پکڑتے، ایویں گھسیٹیں، دروازے تو باہر گلی دے اندر گھسیٹتے سٹ دیں، اللہ یہ سمی اولاد کہہ کو نہ دے، دعاواں منگیاں، یہ ماں پیو بڑی ہستی ہیں۔ اللہ اکبر کبیرہ، اللہ دی قسم جلے بیو سمی ویڈیو دے تھے ہیں نا تے بندہ رومن دل رومن پہ ویندے کہ اولاد یہ میرے بھیراو خدا دا واسطہ ہے، اس اللہ دا نا ہے جلے بال چھوٹے ہوئے توڑی اولاد چھوٹی ہوئے ہونا چھوٹے لئی انہوں کو دین آلے پاسے لاؤ، انہوں کو قرآن پڑھاؤ، انہوں کو مدرسے بھیجو، انہوں کو سورتاں سکھاؤ، انہوں کو نماز سکھاؤ، انہوں کو نماز دا طریقہ سکھاؤ، دین آلے پاسے بنجو، انہوں کو ایمیں آوارہ علاقے آلے لڑکاں دے نال آوارہ گردی دے اندر نہ پھرو، ورنہ جنہاں دی صحبتاں دے اندر توڑی اولاد راسی، او اگر آوارہ ہوسن توڑی اولاد ہی اوہاں سما تھی ویسی، اور جنہاں دے ماں پیو چھوڑ وینن یا عورتاں طلاقاں لیتے الگ الگ ہو گیا، پائے نے دوجی شادی کر دی، زال نے دوجی جگہ نکاح کر گیا، اور جیڑی اولاد ہوئی پہلے والی او علاقے دے اندر گلیاں دے اندر گھوم دی ایمان کوئی سر تے ہاتھ رکھن والا نہ ہویا، کہندا سپورٹ نہ ہویا، پیو دوجی شادی کرتے خوش ہے، ماں طلاق لیتے دوجے خامن نال خوش ہے، اور اولاد بیچاری رلدی ودی، او ول اولاد ایویں آوارہ گردگی وچ نشے چ لگ ویندی ہے، گناہ والے پاسے لگ ویندی ہے، شیطانی کماں چ لگ ویندی ہے، ول اس انہاں لڑکاں نال جیڑے علاقے دے دین والے لوگاں دے نیک لوگاں دے پتر بھی لگ شامل تھی سن، او بھی ول اوہیں صحبتاں اوہیں لگ ویسے، ہی واسطے میرے بھراوو اپنی اولاد تے نظر رکھی کرو کہ ساری اولاد دا اٹھن بمہن کنہاں بالاں نال ہے، ساری اولاد کنہاں بالاں نال کھیڑ دیئے، کیڑے بال ہیں جڑے سارے اولاد دے نال چکر لے دین، گھوم دین، پھر دین، ہس دین، وانین، اولاد تے نظر رکھی کرو، اگر تساں ہونیاں نظر نہ رکھے سو بچپنے وال اولاد تواڈے ہتھوں باہر نکل ویسی، ول ماں پیو جلے وڈی اولاد تھیندی ہے ماں پیو سمجھاون تو ڈردا ہے، اور اولاد واسطے او خدا دا واسطے ماں پیو تے ظلم نہ کیتے کرو، ماں پیو نال زیادتیاں نہ کیتیاں کرو، ماں پیو دی داڑھی کلو پیو دی داڑھی تو پکڑے گھسیٹا نہ کرو، کہ حیا وا ہائے ہائے، بیوی دے آنکھیں لگ دے ماں کو ایدھی سنٹرائیں چھوڑ دیا نے نا، ونجے ماں اٹھے عیش کر، وہ تیری خدمت کرے سن، تے کو تیل لے سن، تے کو روٹی دے سن، میری بیوی نہیں کر سکا، مرے تیری ماں نے ساری زندگی تیری خدمت کی دی ہے، ساری زندگی تیرے کپڑے دھوئے، ساری زندگی تے کو اچھا پوائے، اچھا کھوائے، اچھا پلائے، تے کو تعلیم دیوائے، تے کو ڈاکٹر بنائے، افسر بنائے، ڈاہ پڑھائیں، تیرے ہر خرچے دی ذمہ واری تیرے ماں پیو نے اٹھائیے، میرے 20 سال تو بعد جلے شادی ہوئی ہے، 1 سال تو بعد زال دے آنکھیں لگتے ماں پیو کو ایدھیاں سنٹر چھوڑتے آگیا، تنو حیا نہیں آئی، تنو شرم نہیں آئی، اللہ رب العزت یہ سمی اولاد دل دے اندر ماں پیو دی محبت پیدا فرماوے، اور جنہ دی اولاد نا فرمان ہے آکھا نہیں منے دی، اللہ مہربانی فرما، ہمیں نا فرمان بھی ہوئے نا تو اولاد تا ماں پیو دی ہوندی ہے نا، ماں پیو دا برا نہیں جان دینا، اللہ اس اولاد دے دل دے اندر ماں پیو دی سچی محبت پیدا فرما، ماں پیو دا فرما بردار بنا، ماں پیو دے اکھاں دی ٹھنڈک بنا، ماں پیو دے بڑھاپے دا سہارا بنا، اللہ جنہ دی اولاد کہنی انہاں کو نیک سالے دیندار اولاد عطا فرما، اور جنہاں کو یہ نعمت ملی ہے اللہ اگر بیٹا ہے تو اس کو بھی فرما بردار بنا، اگر بیٹی ہے تو اس کو بھی ماں پیو دی لاج، ماں پیو دی عزت دی حفاظت کرنے والا بنا، ماں پیو دے گھر دی رونق، ماں پیو دے عزت دی رکھوالا بنا، میرے پاک اللہ، میرے سونے اللہ
اللہ ہر ماں پیو دے اندر ہر اولاد دے اندر محبت پیدا فرما.